بڑا اچھا منڈا ای یار، بڑا ای اچھا۔ بڑا، بڑا۔ لے جا۔ کوئی ایہو جیہا ملازم مینوں لبھے نا۔ ایہہ ای لے جا۔ میں تے کدی وی نہ رکھاں۔ پیسے لین دین دا معاملہ ہووے نا جدوں زندگی چ، فیر فون ہمیشہ بچیاں کول ای ہوندا اے۔ پیسیاں دی کیہڑی گل آ شادی، پیسے ہے ای نہیں نیں، تے کاہدی ٹینشن آ؟ اچھا، اوہ پیسے جیہڑے پئے، اوہ سائیڈ تے کر دیاں یا اوہ تکیے تھلے ای رہن؟ ہیں؟ مطلب، اچھا، ہن تیرے پیسے کنے آ؟ 2.5 لکھ روپے۔ لینا کنے آ؟ 2.5۔ مطلب، ایہہ ہن توں آیا ہاں تے لکھ گھٹیا نا، تینوں گیا ای اے نا۔ جی۔ تے ہن لکھ تینوں گیا ای اے نا۔ آیا ہاں تے 3.5 سی نا، ہاں۔ ہن 2.5 رہ گیا نا۔ ہاں۔ پر توں چاہ شاہ پی، اودوں تک تیرا کوئی لکھ کھنڈ رہ جانا وا، اوہ تینوں دے۔ بڑی مہربانی یار شہری، شکریہ۔ 5 ہن تیرا میرا کلیئر ہو گیا۔ او یار، تیرے کول میں لینا ای۔ کلیئر ہو گیا۔ ہاں، ایہہ حرکت ہو گئی نا، کلیئر ہو گئی 5۔ کی مطلب؟ آیا کون آ گیا ایس ٹائم؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شہری صاحب گھر نیں؟ پتہ نہیں جی، میں ہنے ستا پیا اٹھیا، اپنے کمرے چ ستا سی تے اوہ آیا تے شاید گھر ای ہون یا نہ ہون۔ ملازم تسی ہو کہ اوہ نیں؟ ملازم تے میں ای ہاں۔ تے فیر بھائی تسی پہلے اٹھیا کرو نا، پتہ کریا کرو کہ گھر کون کون۔ سرکار، ایہہ ساڈے گھر the matter آ، میں پتہ کراں نہ کراں، تسی اپنا تعارف کرانا۔ تسی سالے ہو اوہناں دے؟ میں ملازم ہاں۔ تے فیر تسی بھائی، تہاڈے گھر the matter نہیں نا ہیگا۔ میں کہیا کہ تسی ملازم ہو، تسی صرف ایہہ دیکھیا کرو گھر چ کوئی ہے یا نہیں ہیگا۔ میں تہاڈے کول صرف ایہہ پچھیا۔ تسی تھانے توں آئے ہو؟ کہ میں ستا سی، اپنے کمرے ستا سی، میں اٹھاں گا، دیکھنا واں، ایہہ مطلب۔ تسی تھانے توں آئے ہو کہ ایڈی تفتیش؟ ساڈا گھر آ، سانوں پتہ کہ اسی کی کرنا، میں سونا، جاگنا نہیں۔ ڈاکٹر ہو میرے تسی؟ میں کدوں ہتھ کڑی لا کے تہانوں لے گیا بھائی، یا میں آندے تہانوں ٹیکا لاتا، ڈاکٹر ہاں؟ میں پچھیا کہ شہری بھائی گھر نیں؟ شہری بھائی میرے بچپن دے دوست اے تے کافی دن ملاقات نہیں ہوئی تے میں کہیا چلو اوہناں نوں مل لئیے ذرا۔ اچھا، دوست ہو تہاڈے؟ ہاں جی، ہاں جی۔ تہاڈے مثلاً بڑے دوست قریبی، تے تہانوں اینا ای نہیں پتہ کہ اوہ ایس ٹائم سوندے نیں، جاگدے نیں؟ کچا فرینڈ نیں میرے، یعنی جس طرح کہندے نا بچپن دے۔ نہر تے بنے سی؟ نہیں، جس طرح بچپن دے نہیں دوست ہوندے۔ لنگوٹیا یار۔ نہر تے بنے کی مطلب؟ کہ کچھا فرینڈ کہ اوتھے اک دوجے دا کچھا پا کے نہاندے رہے ہو؟ ہاں، نہیں، کچھا تے اپنا اپنا ہوندا سی، نہائی دا وی اپنا اپنا ای سی بھا جی۔ کلے کلے؟ ہاں جی، ہاں جی۔ جڈے تسی خوبصورت ہو، لگدا اکٹھے ای نہاندے رہے میرے حساب نال۔ اچھا، تسی ایہہ دیکھو کہ شہری بھائی ہے نیں؟ نہیں، اوہ گھر میرا خیال نہیں ہونے۔ پتہ تے کرو بھائی نے۔ پتہ کر لینے، آ جاؤ تسی، آ جاؤ۔ جاؤ دیکھو پہلے پتہ کر۔ میں دیکھ لینا، ہنے دیکھ لینا۔ عجیب یار ملازم۔ ستا سی میں، حد ہو گئی یار۔ صاحب جی۔ کی گل آ؟ اوہ تہاڈا دوست ملن آیا باہر، اپنا شاہد۔ کون آیا؟ شاہد آیا۔ اوہنوں دسیا تے نہیں میں گھر آں؟ نہیں، میں کہیا میں پتہ کر کے آنا۔ شاباش، اوہنوں جا کے کہہ دے گھر نہیں ہیگا۔ چل۔ بئی میں کیوں کہہ دواں تسی؟ کی میں کیوں کہہ دیاں؟ میں تیرا ملازم آں یا توں میرا ملازم آں؟ مینوں ایہہ دس پہلے۔ 36,000 واری ایہہ بندہ آ گیا اگے وی۔ کنے بندے آندے، میں جھوٹ بول بول منہ کالا ہو گیا میرا۔ 365 دن ہوندے آ سال چ، روز آوے تے 365 بندے آ، 36,000 کتھوں ہو گیا؟ مینوں دسے نا پہلے۔ اچھا، حساب کتاب۔ پتہ نہیں 36,000 واری توں جینا وی اینے دن کہ نہیں جینا۔ جا اوہنوں کہہ گھر نہیں ہیگا۔ حساب کتاب تہانوں ہن آندا، میری تنخواہ بارے نہیں آندا۔ کیہڑی تنخواہ؟ کنی تنخواہ؟ کنے مہینے ہو گئے تینوں تنخواہ نہیں لبھی؟ ڈیڑھ، 1.75 مہینے ہون لگے آ۔ انشاءاللہ تعالیٰ 2.75 مہینے دی وی نہیں لبھنی۔ چل۔ چلو، کوئی گل نہیں۔ او کوئی گل نہیں، نکل چھیتی نال، اوہنوں کہہ گھر نہیں ہیگا تے میرے ہتھ چاہ بنا کے لیا۔ چاہ میں لے کے آیا تہاڈے لئی۔ پیسے منگ لو تے بے عزت کر دیندا۔ میں وی ایہدا دوست ای اندر لے آنا۔ میں ویکھدا کیویں۔ جدوں دل کردے پیسے وی نہیں دیندے، بولدے رہندے آ۔ ایہنے ساری زندگی میرے نال انج ای کیتا، پیسے منگ لو تے رولا بن جاندا۔ کوئی گل نہیں، میں اس بندے نوں پچھدا ایہہ کدھر آیا۔ بھائی نے؟ ہاں جی۔ تہاڈا خاص کم آ کوئی؟ او یار، 2-3 مہینے توں اوہنے پیسے ادھارے لئے سی تے اوہ واپس نہیں کر رہیا۔ تے ملدا وی نہیں، فون وی نہیں چکدا یار۔ اچھا، اندر ڈرائنگ روم چ بیٹھے آ، مل لو۔ اچھا۔ ہاں جی۔ مہربانی آ۔ ہن میں دساں گا پتہ کہ پھڑیا کنج جاندا۔ شہری صاحب! او شہزادہ، شکر اے، شکر اے، اج تے مینوں عید دا چن ای لگا قسمے۔ او جاپھی پا، ایڈے اوکھے ٹائم تے توں ملیا نا قسمے۔ توں تے چن نوں گرہن ای لگا وا۔ کیوں، کی ہویا؟ ویسے میں تینوں اج ای یاد ای کر رہیا ساں۔ او یار، توں کتھے یاد کرنا، میں جاننا اپنے یار نوں۔ نہیں، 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 یاد کر رہیا ہاں تینوں میں۔ توں تے اچانک ای حاضر ہویا وا۔ کوئی ایسی گل ای نہیں، جدوں آ جو گیا فیر تے گل ختم ہو گئی۔ نہیں تے مطلب آیا کس طرح وا توں؟ اپنا راجو۔ ہاں، راجو۔ ہاں۔ آہو۔ اوہنوں میں کہیا کہ کتھے شیری، کہندا کمرے چ ای نیں۔ ہاں، ایہناں نے بہت چنگا کیتا وا، ایہنوں میں ہنے ہنے پچھنا۔ راجو اوئے! ایسا حلالی بندہ نوکر بہت گھٹ ملدا ای۔ ہاں جی، ایہدے وچوں صرف لام کڈھ کے رے پاویں نا تے ایڈا حلالی آ اوہ۔ اچھا۔ ہاں جی صاحب۔ کدھر؟ کوئی چاہ پانی لیا، کوئی میرا مطلب ہے کوئی پانی لیا۔ پہلے ٹھنڈا۔ ٹھنڈا۔ سکنجوی۔ جنی گرمی پے رہی اے، سکنجوی۔ اورنج جوس لے آواں تہاڈے لئی؟ Orange juice. تہاڈے ہتھوں اورنج جوس جی وی لگے گا؟ نہیں، نہیں۔ سکنجوی بنا لیو سادہ۔ جدوں تینوں کہیا وا کہ مہمان جنی گل کرے، اونی کریا کر۔ ہن پچھ کے تے عزت کرا لئی اورنج جوس۔ اوہنے تے ایہناں ہتھاں نال پینا وا؟ کدی وی نہیں۔ نہیں، بناندا کون اے گھر چ؟ ایہدی بیگم۔ نوکرانی رکھی ہوئی۔ کوئی گل نہیں، فیر ٹھیک اے، فیر بنا لو، جو مرضی بناؤ۔ ایہدی بیگم بناؤندی۔ میں کہیا شاید پتہ نہیں آپ بناندا اے۔ ایہدی بیگم بناؤندی۔ بندہ بڑا جولی جیہا یار ویسے۔ ایہدی بیگم بناؤندی۔ اچھا جی۔ کوئی گل نہیں۔ مینوں وی بنا کے دیندی۔ پی لاں گے۔ ایسی گرم چاہ مزیدار بناؤندی اے۔ چاہ میں نہیں، میں جوس، گرمی بہت۔ بھئی جوس وی اس قسم دا ابال کے بناؤندی اے کہ پریشان ہو جائے گا۔ 2 گھنٹے توں میں باہر سڑک تے بیٹھا سی۔ اوہ کیوں؟ دھپ اینی، میں کہیا کتے باہر تے توں کتیا نوں بلا اندر، 2 گھنٹے توں باہر اے، تینوں تمیز نہیں ہیگی مہمان۔ نہیں، میں اس لئی باہر کھڑا سی، توں اچانک باہر آویں۔ کیوں؟ تیرے نال ملاقات ہو جائے، ملدا ای نہیں، نہ فون سن رہے یار۔ او یار، بچیاں کول فون ہوندا، تینوں پتہ گیماں کھیڈدے رہندے نیں۔ اوہ فون کوئی وی آوے تے اوہنوں اٹینڈ نہیں کردے یا کٹ دیندے آ۔ پیسے لین دین دا معاملہ ہووے نا جدوں زندگی چ، فیر فون ہمیشہ بچیاں کول ای ہوندا اے۔ پیسیاں دی کیہڑی گل آ شادی، پیسے ہے ای نہیں نیں، تے کاہدی ٹینشن آ؟ کوئی گل نہیں، آ جو گئے آں، فیر لے کے جاواں گے، کوئی گل۔ پیسیاں دا کوئی رولا نہیں ہیگا۔ تیرے نال کدی ایسا مسئلہ ہویا؟ اصل میں یار ہن کھلوتا رہویں گا۔ میں کی کراں؟ منہ گم کر۔ کی لے کے آواں؟ اورنج جوس لے آواں یا پانی لے کے آواں؟ سادہ پانی لے آؤ، آؤندے آؤندیاں کانجی ہو جائے گا۔ بلکہ میں کہنا کچھ وی نہ لیا، جا کے صرف پھاہ لے لے۔ میں بہت اچھا بندہ یار، بڑا اچھا بندہ ای اوئے۔ بہت۔ بہت اچھا، بہت اچھا۔ بہت اچھا۔ اچھا، اوہ پیسے جیہڑے پئے، اوہ سائیڈ تے کر دیاں یا اوہ تکیے تھلے ای رہن؟ ہیں؟ اوہ بچیاں نوں دے دے، کھیڈدے نیں، جعلی نوٹ آ، اوہناں واسطے لے آیا ہاں میں۔ اوہ کھیڈدے رہندے نیں۔ لیا، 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 ایتھے اسی وی کھیڈیے، لیا، کھیڈیے۔ آہو، اوہ تاش دے اُتے وی بنے ہوئے نیں نا، اوہ والی۔ نہیں، نہیں، اوہ اصل 2.5 لکھ جیہڑا تہاڈے سرہانے تھلے پیا اوہ۔ 2.5 لکھ کیہڑا؟ اوہ فیر سٹ دیواں؟ او پتر، اوہ 2.5 لکھ دی لکھ، 2.5 لکھ نہیں اے، اوہ صرف میرا خیال 25 کو ہزار روپیہ۔ اوہ کمیٹی دے پیسے ہن، بھیجنے ہن۔ چلو شیری بھائی، مینوں اج نا بے لنکیا، نکل ایتھوں۔ میں آیا جی۔ لے کے آ، جوس بنا۔ میں جوس لے لے، لے۔ آیا جی۔ بڑا اچھا منڈا یار، بڑا ای اچھا۔ بڑا، بڑا۔ لے جا۔ کوئی ایہو جیہا ملازم مینوں لبھے نا۔ ایہہ ای لے جا۔ میں تے کدی وی نہ رکھاں۔ تے مینوں کہن ڈیا توں بہت اچھا وا۔ اوہ تیرے کول اچھا وا نا۔ آنا کنج ہویا؟ پیسے 2.5 لکھ یار مینوں چاہیدا سی۔ او یار میں نا ایس دفعہ ویکھ لا 3 مہینے ہو گئے، توں نہ میرا فون سنیا، نہ میرے پیسے دتے، تے ہن میں نا تنگ ہو گیا۔ پلاٹ اک لیا، اوہدی بقایا رقم دینی تے تیری مہربانی۔ 3 مہینے فون تے میرا ویسے ای 1.5 مہینہ وچوں خراب رہیا وا۔ ٹھیک اے۔ اوہ آئی فون سیگا، اوہ میں ہن ٹھیک کرنے دتا ہویا تے ایہہ فیر میں منگایا وا۔ بہانا بہونا ہن کوئی نہیں چلنا، اج پیسے میں لے کے جانے ای، تینوں دینے پینے شیری۔ یار پیسیاں دی گل ہو جائے گی، کوئی ٹینشن نہ لے، اگلے مہینے پہلی نوں تینوں مل جاؤ گے۔ نہیں، میں لے رہیا۔ نیمبو ختم ہو گئے، ملک شیک بنا لیاواں؟ لے، لے، لے۔ کیہڑا شیک بناؤن چلا؟ Milk shake. آہ، جا لے۔ نیمبو نہیں ہیگے تے امب ہیگے جی۔ امب ہے، امب ہے۔ نہیں، اوہ کیلیاں دا بنا کے لے آئے گا، بڑا سیانا وا توں، بے فکر ہو جا۔ چل توں مینوں پیسے دے دے یار، ایویں نہ گلاں چ نہ مینوں لا، تیری مہربانی، میں جانا واں، تیری مہربانی، پیسے دے دے۔ یار، اج کی تاریخ ہے؟ اج ہو گئی 29 ہو گئی۔ اج 29 ہو گئی تے دن کی اج؟ دن اج ماشاءاللہ پیر، منگل ہو گیا۔ منگل ہو گیا۔ منگل نوں تے پیراں نے منع کیتا ہویا کہ لین دین کرنا۔ ہاں جی۔ تے کل اے بدھ۔ ہاں جی۔ بدھ نوں میں جانا گراہی تے۔ اچھا جی۔ تے بدھ نوں وی نہیں ہوندا۔ تے پچھے جی جمعرات۔ اوہ توں لین دین تے جمعرات نوں جائی دا وا اپنا پیراں دے دربار تے، اوس دن وی نہیں اے۔ جمعہ چھٹی اے۔ ہاں جی۔ لین دین نہیں ہوندا۔ تے ہفتے نوں کم دے اُتے بہوی دا، کم کری دا سارا۔ ہاں۔ تے اتوار اگوں فیر چھٹی بینکاں دی، تینوں پتہ ای اے۔ ہاں جی۔ تے سوموار نوں کم شروع ہوندا وا۔ تے انشاءاللہ تعالیٰ فیر منگل آ جانی اے۔ تے منگل نوں پیراں نے منع کیتا۔ پیسے تینوں دے دیواں گا میں۔ نہیں، اج ای دے یار، اج ای دے، اج میں لے کے جانے، تیری مہربانی۔ یار، اس ٹائم میرے کول پورے پیسے نہیں ہیگے، میری گل من۔ جنے ہیگے توں دے دے یار، میں دینے۔ او یار، ہن 75,000 روپے نال تیرا کی بننا؟ میں پیسہ خراب ہونا وا۔ پہلی نوں توں آنا وا، آپاں پہلی نوں تینوں پیسے دے دینے۔ ویکھ لئیں یار فیر۔ یار، توں ایزی ہو جا ہاں۔ ہاں جی۔ اوہ مشین خراب ہو گئی اے جوس دی، تے اوہ چاہ لے آواں؟ یار، گھر تے ماشاءاللہ تہاڈا بڑا ودھیا۔ چاہ وی رہن دے توں، اوہ چاہ پیندا نہیں اے، توں قہوہ بنا لیا، چل جا۔ نہیں، ددھ ہے، کر لینے چاہ دا۔ تے بنا فیر۔ میں لے کے آ رہیا۔ ددھ ہیگا تے۔ یار، بندہ بہت حلالی، بہت حلالی، مینوں پتہ۔ بڑا یار نیک۔ بہت، مینوں پتہ وا، مینوں۔ لو جی، ایہو جیہا بندہ مینوں مطلب۔ اچھا، ہن تیرے پیسے کنے آ؟ 2.5 لکھ روپے۔ لینا کنے آ؟ ڈھائی۔ مطلب ایہہ ہن توں آیا ہاں تے لکھ گھٹیا نا، تینوں گیا ہی اے نا۔ ہاں جی۔ تے ہن لکھ تینوں گیا ہی اے نا۔ آیا ہاں تے 3.5 سی نا، ہن ڈھائی رہ گیا نا۔ پر توں چاہ شاہ پی، اودوں تک تیرا کوئی لکھ کھنڈ رہ جانا وا، اوہ تینوں دے کے بھیجوں گے آپاں۔ یار نا، فراڈ اپنیاں نال نہیں کریدا ہوندا۔ شہری، تیرے ہر جگہ تے فراڈ آ تے ہر بندہ تینوں گلاں کردا وا، لیکن میں تیری مہربانی، تیرا یار دوست آں، میرے نال نہ انج۔ یار، میں تیرے نال فراڈ کیہڑی گل کیتی اے؟ توں آپ کہیا 2.5 لکھ آ۔ تے تیری گل تے ہمیشہ زبان تے یقین۔ توں 2.5 لکھ ہی دے دے یار۔ تے ڈھائی دینا نا، چاہ تے پی نا، چاہ پی۔ چاہ میں نہیں پینی یار۔ اودوں تک توں ویکھ لئیں، اپنا ہو جانا۔ او یار، چاہ میں نہیں پینی، توں دے دے یار مینوں چاہ۔ او کچھ لے وی آ اوئے۔ او ایہہ ٹائم کی ہویا؟ خراب ہو گیا۔ او لے، ٹھیک ہو گیا، ددھ وی خراب ہو گیا، چنگا ٹائم نال ہویا۔ او ویسے وی 4:15 ہو گئے، گیس چلی گئی۔ تیرا منہ ہی انج دا وا کہ ہر چیز ہی خراب آ، بُسی۔ او بڑا حلالی آ، پرانی، او حلالی آ۔ پرسوں دی پئی ہوئی۔ اوئے حلالی آ۔ تیرا منہ ہی انج دا وا۔ او بڑا حلالی آ، تینوں بندے دا پتہ ہی نہیں اے، بہت اچھا وا، حلالی آ۔ ایزی ہو جا۔ چل یار، دے پیسے، گلاں نہ کر یار۔ دیو پیسے۔ پانی دا گلاس تے لایا ٹھنڈا، اوہ تے پلا۔ میں اوہ لے کے آیا، ہنے لے کے۔ لے کے آ ذرا۔ جڈا ایہہ نیک اے نا، اچھا وا۔ بہت۔ تے اوہ پانی وی نہیں آنا، توں مینوں پیسے دے یار، میں کنے پیسے تیرے؟ میرا 2.5 لکھ۔ 2.5 لکھ۔ ہن جاز کیش کردے آں، جاز کیش کردے آں، تیرے جاز کیش کھلا وا۔ ویکھ لئیں نا، ویکھیو اوہدے وچ اوکے آ، بیلنس زیرو وا۔ ایہہ نہ ہووے میں اودھروں 2.5 لکھ کراں، اودھروں تیرا جاز کیش پاڑ دے۔ نہیں اینی اماؤنٹ آندی۔ توں بینک اکاؤنٹ چ کر دے یار، تینوں میں اکاؤنٹ نمبر دتا ہی اے تے نا وی واٹس ایپ تے تینوں آیا وا۔ یار، مینوں ایپ تے کھولن دے۔ کتھے؟ عیب کھولن لگ جائیں گا تے فیر کیہڑے کیہڑے نکلن گے عیب؟ اوئے عیب نہیں او بھائی، ایہہ بینک دی ایپ نہیں کھولنی۔ آہو۔ آہ بینک دی ایپ نہیں کھولنی۔ ہاں، کھل گئی۔ آہ آ گیا نا جے ایس بینک۔ آ تے بس ہن مینوں ایہنوں کر لین دے۔ سینڈ کر دے میرا بھرا۔ تینوں میں کر دینا۔ مہربانی۔ آہ کی اے؟ کیسا مزہ آیا تہانوں؟ چاہ پانی کتھے آ؟ اکاؤنٹ اوہ ختم ہو گیا۔ میں کہیا تسیں ایہہ ہن ٹیسٹ لیا۔ ایدھر میرے کول 19 20 ہو گئی نا تے جاندا رہنا ای کم۔ اکاؤنٹ بول اپنا۔ دسیا وا یار، تینوں سینڈ کیتا وا واٹس ایپ تے۔ یار، ہن توں کول بیٹھا کر دے، ہن میں واٹس ایپ تے کتھے جانا وا، میں اکاؤنٹ وچ پا دینا۔ بول۔ اچھا، جیہڑے بدنیتے بندے ہوندے نا، اوہ کچھ نہ کچھ بہانہ لبھدے آ کہ کوئی نہ کوئی گڑبڑ ہو جائے۔ محمد شاہد؟ ہاں۔ اوہ محمد شاہد ہاشمی پورا نام۔ محمد شاہد ہاشمی۔ ہاں۔ ولد کامران ہاشمی۔ ولد کی سی؟ صحیح لکھیا تسیں۔ نہیں، میں یار ہن فیڈ ہو گیا نا، اتے آ جاندا ناں۔ بس ٹھیک اے، کامران ہاشمی۔ ہاں، اوکے۔ ہاں۔ لو جی۔ مہربانی یار، مہربانی۔ 2 لکھ تے 45 ہزار۔ 5000 روپے نقد۔ یار، ہن میرے اکاؤنٹ چ ہے ہی اینے نیں تے ہن میں زیرو کر لیا۔ پنج نقد دے دے نا۔ 5000 نقد دے دیو، اندر پے۔ تے تینوں میں تنخواہ ہنے دتی اے نا؟ ہاں جی۔ لئی ہونا؟ لئی اے۔ اوہدے چوں پنج دے دے ایہنوں۔ یار، بندہ اچھا اے۔ آہو، ہن ایہدے کول پنج لے کے جانا ای۔ پنج دینے۔ بندہ بہت اچھا وا، دے دے گا۔ آہ تے دکھ سکھ دا ساتھی اے۔ چلو یا اللہ، تیرا شکر اے، مینوں 2.45 آ گیا نا، میں کہنا تیرے کولوں مینوں سارا کچھ ہی آ گیا۔ چل یار، بہہ ہن کھانا شانا۔ نہیں، میں نہیں کھانا۔ کھانا کھا کے جا، کھانے دا پتہ کر۔ کھانا نہیں بننا، گیس بند۔ ہاں، جدوں دا توں نہ پانی پیا، نہ کوئی شربت پیا، نہ کوئی۔ ہاں جی۔ مہربانی تیری، شکریہ۔ ایہہ وی رکھو۔ ایہہ جیہڑا ٹشو اے نا، سینہ صاف کرو۔ بڑی مہربانی یار شہری، شکریہ۔ پنج ہن تیرا میرا کلیئر ہو گیا۔ او یار، تیرے کول میں لینا ہی۔ کلیئر ہو گیا۔ ہاں، ایہہ حرکت ہو گئی نا، کلیئر ہو گئی پنج۔ کی مطلب؟ میں 5000 تہانوں دے کے بھیجیا۔ یار، توں اپنا بھرا ہیگا، تیرے توں پیسے چنگے آ۔ ایہہ دوستی خراب کر رہے آ، 5000 ایہہ کلیئر کر رہے۔ لین دین چلدا ہی آ، پنج تیرے ول ہو گئے۔ اٹھ ہن، ہن میں آ رہیا تیرے گھر، 5000 لینا۔ ہیں؟ ہاں۔ میرے ول؟ ہاں، ہاں۔ میں اصل سوہریاں دے چلا واں۔ کوئی گل نہیں، پنڈی جانا وا۔ واپس آنا کیہڑا، سوہریاں نے فوت ہو جانا یا توں اوتھے جا کے فوت۔ پتہ نہیں کدوں ملاقات ہوندی فیر۔ اللہ مالک، میں آیا کھلوتا۔ بہت مہربانی راجو۔ راجو۔ ایدھر آویں نا ذرا۔ گندی نسل دیا، تینوں میں کہیا سی جواب دے۔ کی کہیا سی میں؟ کن پھڑ ایتھے۔ کن پھڑ۔ کتے آ۔ ہیں؟ اوہنوں ایتھے لے آیا۔ تینوں میں کہیا وی سی کہ اوہنوں جواب دے۔ منہ ویکھ، دابڑے ورگا منہ اے تیرا، تسلے۔ ایدھر آ جا، ایدھر آ جا، کچھو کمے دے ابو، ایتھے آ۔ کن کھول کے سن لے۔ ہاں جی۔ جے تیرے ذہن چ ہووے کہ توں ایتھے نوکری کریں گا، ہاں۔ بھل جا، ایہہ گل ذہن چوں کڈھ دے۔ اچھا جی۔ اوہ گیٹ آ، آئیو۔ تے ٹھیک آ، میں وی باہر ہر بندے نوں اندر بھیجوں، اندر ای آ۔ اندر توں بھیجو، تیری بھین دا گھر آ؟ میرے صاحب دا گھر آ۔ صاحب سوب کوئی نہیں، تیرے میرے رشتے ختم۔ اوکے۔ دفع ہو جا۔ بھیجوں ساریاں نوں۔ جا، جنوں مرضی بھیج دے، اپنا خاندان بھیج دے، ٹبر بھیج دے۔ اوہ شہری گھر اے؟ نہیں، فوت ہو گیا۔